اج میں تہاڈے کولوں اک مشورہ لینا چاہنا، اک رائے لینا چاہنا۔ جیہڑا مشورہ تساں دینا اے، میں تہاڈے مشورے دے مطابق چلنا اے۔ ایہہ جیہڑا کم اے، ایہہ میں تہاڈی صلاح نال کرنا اے تے سوچ سمجھ کے مینوں مشورہ اچھا دیو جے۔ اپنی اوہ گل کرن توں پہلاں اک گل تہاڈے نال میں شیئر کرنا۔ کجھ لوکاں دی طبیعت ہوندی اے کہ اوہ ہلے گلے دے وچ، دوستاں دی محفل دے وچ، رونق دے وچ، جیاں دے وچ انجوائے کردے نیں۔ کجھ بندیاں دی طبیعت مزاج انج دا ہوندا اے کہ اوہ کلیاں تنہائی چ بہہ کے انجوائے کردے نیں۔ کجھ بندے ذہنی طور دے اتے ریلیکس ہون واسطے، فریش ہون واسطے چاہندے نیں کہ سانوں کوئی پارٹی ملے، کوئی محفل ملے، کوئی ہلا گلا ہووے۔ کجھ آہندے نیں کہ یار بالکل سارے ٹر جان نا، میں تھوڑی دیر واسطے کلیاں تنہا رہواں تے میں ذہنی طور تے ریلیکس ہوواں۔ میں اس مزاج دا بندہ ہاں کہ جدوں میں کجھ سکھنا ہوندا اے نا، جدوں میں کجھ سکھنا ہوندا اے، اودوں میں سفر تے نکلنا تے کلیاں نکلنا۔ جیاں دے نال نکلاں نا، مطلب اپنے ڈرائیور نال یا کسے وی دوست دے نال یا جیاں نال نکلنا، تے میں سکھ نہیں سکدا۔ طبیعت ہوندی اے نا اپنی اپنی۔ میں جدوں کجھ سکھنا ہوندا اے تے میں سفر تے نکلنا تے کلیاں نکلنا۔ تہانوں پتہ پچھلیاں دناں دے وچ میں آزاد کشمیر گیا ساں تے کلیاں گیا ساں، موٹر سائیکل تے بیٹھا تے بالکل کلیاں میں گیا، بڑا انجوائے کیتا تے بڑا کجھ سکھیا۔ کیوں کہ سفر وسیلہ ظفر ہوندا اے۔ اسے طرح اس توں پہلاں میں بہاولپور گیا۔ اوہ جیویں چوہدری بلال بسرا صاحب نیں، 165 مراد دے چوہدری زاہد بسرا ہوری، اوہناں کول گیا، کلیاں میں گیا۔ تو کہن دا مقصد ایہہ وے کہ میں جدوں سکھنا ہوندا اے تے میں کلیاں نکلنا، انجوائے کرنا، اپنے حساب دے نال نا میں سفر کرنا۔ میں ہن وی تہاڈے کولوں ایہی مشورہ لینا اے کہ مینوں اپنی رائے دیو، مشورہ دیو کہ ہن سردی بڑی اے، مطلب پوہ مانگھ دا مہینہ، چلو پوہ تے گزر چلا اے، کوئی 3-4 دن ای رہ گیا اے تے اگوں مانگھ چڑھن والا اے۔ سردی بے بہا اے، ایہناں دناں دے وچ کیہڑے علاقے دے وچ جانا چاہیدا اے جیہڑا خوبصورت وی ہووے، جیہڑے علاقے دیاں میں ویڈیو بنا کے تہاڈے نال وی شیئر کراں تے تہانوں ولاگ وی وکھاواں اور تہانوں دکھاواں کہ علاقہ کس طرح دا اے اور میں کتھے کتھے انجوائے کر رہیا، کتھے کتھے سفر کر رہیا۔ میں جدوں نکلنا واں، پہلاں تے میں تہانوں پتہ ولاگ نہیں ساں بناندا۔ ہن میرے بڑے سارے دوست کہندے نیں کہ چھوٹی چھوٹی ویڈیو نا، مطلب جیہڑے علاقے دا سفر کردے او، اوہدیاں کجھ مطلب عمارتاں، راستے، اوتھوں دیاں سوغاتاں، اوہ سانوں وکھایا کرو کہ اوہ علاقہ کس طرح دا اے، بھاویں کسے پاسے وی نکلدے او۔ سو میں تہاڈے نال اوہ ویڈیو بنا کے تے سارا کجھ شیئر کردا رہواں گا۔ تسی ہن مینوں اپنی رائے دا اظہار کرنا اے، یا کمنٹاں دے وچ لکھ کے تے اپنی رائے دا اظہار کرو، یا فیر ایہہ 0347 780 8288، ایہہ میرا واٹس ایپ the number اے۔ تسی ایہدے تے میسج کر کے تے اپنی رائے دا اظہار کرو تے دسو کہ ایہہ علاقہ ایہناں دناں دے وچ وزٹ کرن واسطے بہتر اے۔ اللہ پاک دی ذات تہانوں ساریاں نوں سلامت رکھے۔ اپنا بڑا سارا خیال رکھیو۔ اک گل آخر دے اتے میں ایہہ دسنا چاہنا کہ میں جیہڑے وی علاقے وچ نکلاں گا، مثال دے طور تے ایس ٹائم میں سیالکوٹ ہاں، اگر گوجرانوالے جانا اے، مثال دینا پیا، اگر گوجرانوالے جانا اے تے راستے دے وچ ڈسکہ آؤندا اے، اگے گلوٹیاں، رنجائی آؤندا اے، تے جدوں میں ڈسکے دی ویڈیو اپلوڈ کرنی اے نا، تے اودوں میں ڈسکے نہیں ہوواں گا۔ ڈسکے دی ویڈیو جدوں میں اپلوڈ کرنی اے تے فیر میں گوجرانوالے اس ٹائم ہوواں گا۔ تے جدوں میں گوجرانوالے دی ویڈیو اپلوڈ کرنی اے، اودوں میں کامونکی یا مریدکے ہوواں گا۔ جدوں میں کامونکی یا مریدکے دی ویڈیو اپلوڈ کرنی، اودوں میں لاہور ہوواں گا۔ یعنی کہ جدوں میں ویڈیو جس علاقے دی اپڈیٹ کراں گا، اودوں میں اس علاقے دے وچ نہیں ہوواں گا۔ لہٰذا اپنا وزٹ، اپنا ٹور میں تہاڈے نال شیئر کردا رہاں گا ویڈیو دے ذریعے۔ اپنا بڑا سارا خیال رکھیو، اپنی رائے دیو۔ اللہ سوہنا تہانوں ساریاں نوں سلامت رکھے۔ ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ السلام علیکم ورحمۃ اللہ۔